کی چور کی داڑھی میں تنکا۔ آہو۔ اسیں لالہ مان تے جیہڑے سال آ کے ایتھے رقبہ لیا نا، تے اوس سال مطلب ایتھے رہائش گھر والے تاں نئیں لیاندی سی، خالی ایتھے جیہڑے بندے سن اوہ ای آئے سن تے رہائش کوئی نئیں سی ایتھے۔ اسیں رات نوں کھانا پنڈوں کھا کے آندے ہوندے سی رشتے داراں کولوں۔ تسیں ایہہ دوسرا کپ پی رہے جے ددھ دا۔ نئیں، ایہہ تاں ادھا ای اے کیتا۔ ایہہ سارا تسیں ناں میرے لا دینا وی پراہنا آیا تے اوہنے اوہدے واسطے کلو ددھ لیاندا اے۔ نئیں، نئیں، میں تاں ایہہ ددھ ڈیڑھ پیتا اے، دو نئیں پیتے۔ اوہدے لالے مند نے اوہ کپ پیتا اے۔ اسیں نا کھانا کھا کے آندے ساں تے آہ بابا سمند مند کے، ہاں جی۔ ایہناں نال کتے بڑے پیندے سی۔ سائیکل تے جانا اسیں تے سائیکل تے آونا۔ اوہدے موٹر سائیکلاں نئیں ہوندیاں سن؟ نہ، اوہ تاں گھٹ ای ہوندی سی یار۔ سائیکل نئیں ہوندی سی۔ چودھری نبیل کول اک ہوندی سی موٹر سائیکل۔ پرانی جیہی۔ پر اوہنوں لے جاندے ساں کتے تے واپسی دھکا لا کے لیاؤنی پیندی سی۔ واپسی اللہ واپس آؤندا سی۔ اوہ رات وقت چنگے سی۔ وقت چنگے سی۔ کتے بڑے پین کرن اوہناں دے، کتے بڑے گندے۔ اک دن اسیں لگے آئیے کھانا کھا کے، واہوا نا 9-10 the time سی۔ آہو، ایتھوں تیکر پچھا کردے ہوندے سی۔ آہو۔ آہ کھوہ تیکر، اولے تیکر۔ بابے مانس مند کے۔ آہ مانس مند کے۔ چودھری اقبال اے نا۔ ہاں جی، ہاں جی۔ اوہدا آہ لین اکثر ای اوہ کماد بیجدا ہوندا سی، جیہڑی دربار دے اورلے پاسے لین سی پوری، جیہڑی فارم والی لین سی۔ چودھری جیہڑا بکری فارم جیہنے بنایا؟ بکری فارم، ہاں۔ بکری فارم، ہاں، لالا اقبال۔ تے اوہ بیجدے ایتھے کماد سی، تے اوہ راہ اتوں تہانوں پتہ 3-4 فٹ اچا اے۔ ہاں جی۔ مینوں میرا چاچا آہندا وی میں نا اج کتے نوں نا ڈانگ مارنی۔ ڈانگ مارنی۔ ہاں، اوہ کتا اگوں بھونکے پیا نا، ایس طرح راہ اے، دو کتے ایدھر کھڑے نیں تے اک کتا کھڑا اے سائیڈ تے، کماد والی سائیڈ تے۔ مینوں آہندا، توں نا سائیکل نا کماد والی سائیڈ تے جیہڑا کتا کھڑا نا، ایہدے پاسے سائیکل کرنی تے اج ایہہ کتے نوں میں پھڑکا دینا ڈانگ مار کے۔ میں کہیا، چلو ٹھیک اے جی۔ ہاں، وی روز دا ای تنگ کردا اے۔ ہاں، تے قد کد تہانوں پتہ ای اے میرے چاچے دا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ واہ واہ، ماشاءاللہ۔ ہاں۔ بھائی لیاقت صاحب۔ ہاں۔ جیہدی اودوں شادی ہوئی، لائی شیخ اے پاسے۔ اچھا۔ جیہڑے اج کل حکیم صاحب نیں۔ ہاں جی۔ ہاں، بالکل، بالکل۔ تے ایتھے کماد سی، چنگا تیار ہویا کھڑا کماد سی، تے میں نا لے گیا سائیکل تے اودھر نوں نا سائیڈ تے کیتا نا۔ اج ٹھنڈ زیادہ اے کہ مینوں نئیں لگدی پئی۔ ٹھنڈ ہیگی اے۔ ٹھنڈ ای اے واہ، میرے گوڈے ٹھرے ہوئے۔ اچھا، اوہ نا میں نا کماد والی سائیڈ تے کیتا نا سائیکل نوں تھوڑا جیہا۔ ہاں جی۔ تے اوہنے ڈانگ ماری نا، تے کتے دا بڑا بکاٹ نکلیا۔ میں، چاچا، توں تاں واقعی کمال کر دتی، توں کتا ای مار چھڈیا۔ ایہہ جدوں تسیں ایتھے آئے جے تے رقبہ تسیں خریدیا اے تے آ تے آباد کیتا اے۔ ہاں جی۔ تے اوس ویلے تسیں کڈے کو ہیگے سو جی؟ میں اودوں چھیویں ستویں چ پڑھدا ساں۔ ستویں۔ مڑ تاں بچیاں چ داخل اے نا۔ ستویں۔ ہاں، بچہ ای سی، ہور کیہڑا اوتھے وڈیرا؟ میں ایہہ وی بچہ ای ہاں۔ نئیں یار، میرے آن توں بعد ای آئے نیں۔ ہاں، نئیں، تیرے توں پہلے آ گئے۔ ایہہ 95 چ آئے نیں۔ ہاں، 95، 96 چ۔ توں 96، 97 چ آیا۔ 96 چ۔ ایہہ 95 چ آ گئے سی ایتھے۔ اچھا، کتے دی آواز بڑی آئی، میں ہلا وی چاچے نے جیہڑی گل کیتی سی نا، ایہناں دا بڑا نشانہ لگا۔ ہاں۔ ہاں جی۔ میں کہیا، چاچا بڑی ڈانگ ماری، کتا ای مار چھڈیا ای۔ ہاں۔ اوہ آہندا، کتا میں کے مارنا اے؟ ہاں۔ میں تاں آپ کماد چ ڈگ پیا۔ اوہنے نا دو ہتھاں نال ماری ڈانگ، ہاں۔ تے پچھوں لتاں چکیاں گئیاں۔ ایہہ وجود دا ہولا سی۔ ہاں، وجود۔ اوہ پچھوں نا لتاں ای کھچیاں تے ڈگا کماد دے وچ، اوہ ہوئی کھڑبڑ کھڑبڑ، کتے آکھیا مینوں خبر کیہڑی بلا پے گئی۔ تے اوہ کتے نوں جناب چلن دے۔ اودوں بعد اسیں جدوں لنگھنا کرنا، اوہناں نے آہنا وی آ گیا جی، دے کتے راہ چھڈ جاوے۔ کتا نکل۔ اسیں جدوں ایدھر نوں لنگھ جاندے سی نا، تے ساڈیاں لتاں پتہ کیوں کمبدیاں سی؟ ایتھے پرانیاں ٹاہلیاں ہوندیاں سی ڈنگی دے وچ۔ ہاں۔ تے اوہناں اتے نا سیک سی، سایا۔ اوہ اسیں رات نوں کدی جانا نا، تے اوہ ایہہ بھگولے جیہے بن کے نا اگ دے، ہاں۔ تے اوہدا نکلنا تے ساڈیاں تھلوں لتاں کمبنیاں۔ بھائی بڑا ڈر آؤنا اوہدے توں، وی یار ایہہ کی بن گیا۔ ایہہ تاں فیر بعد چ ایہناں اوہ کھوہ آباد کر لیا، تے اسیں آہ پہلے ای کر لیا سی آباد۔ ایدھر نوں ڈردا کوئی لنگھدا نئیں ہوندا سی۔ تے اوہ فیر ایہہ سیک ہٹ ہٹ کے فیر پچھاں دربار تے چلا گیا۔ میں تہاڈے کھوہ تے تاں حیران آ جاندا رہیا، تے ایس کھوہ تے مینوں واقعی ڈر آ۔ ہاں جی۔ ایتھے آہ 3-4 سالاں دا نا جنگل جُنگل دا راج ختم ہویا اے۔ ہاں۔ نئیں، تیہا کو سال ہو گیا۔ ایس کھوہ تے تہانوں ایہناں کولوں ڈر آندا ہووے۔ ہیں؟ نئیں، اسیں کھوہ پہلے آباد کر لیا سی۔ ایہناں پہلے کر لیا۔ تھلے والی جیہڑی دھن سی، ایہہ بعد چ آباد ہوئی، اوہ ایہناں بعد چ آباد کیتی، اسیں بعد چ۔ میرے واسطے ایویں نا اوپری جگہ تے مینوں زیادہ ڈر آندا۔ ہاں۔ فیر آہ 2-3 سالاں تاں تاں اج گاں راہی سو۔ چلو جی، ہن اوہ ٹائم ہی لنگھ گیا، پتہ ہی نہیں لگا۔ ٹائم اونج اگلا چنگا سی۔ ہاں، پتہ ہی نہیں لگا، وقت بیت گیا، پتہ ہی نہیں لگا۔ پر ایہہ آ بئی چلو محبت پیار رہی۔ بس جی، ایویں ٹر ٹر جانا، محبت پیار ہی رہ جانے نیں دنیا تے۔ ہاں، ایہنوں چھڈ دے ہن، ایہدے نال تاں بری حالت ہو گئی۔ ایہہ نا میں ایہنوں تاں رکھیا ہتھ چ، میں جتھے جانا ایہنوں بھل جانا میں۔ نہیں، ٹھیک ہے گل تیری، پر ایہہ آ بئی اتھے نہیں توں ایہنوں بھلدا۔ چلو۔ اوہ کتیاں دی نا گل یاد آ گئی، کتیاں توں۔ ہاں۔